فاروق از جمالش تازہ شد، حق سے حرف او بلند آواز شد. اقبال کہندا اج کل دے پیراں دی طرح تھوڑے بھی نظرانے دوہاں جیب وچ پائی آندے، تے جدوں اسلام دے وار لان دی واری آندی تے پیراں دے کوئی نہیں. جناب اے ایسے معذب بندے نے، اے پیر تے مولوی اے کہندے بھائی عوام نکلے بھائی، جناب تے جبے کبے کدوں کام آنے اے جڑے جبے تسی بنائے ہوئے ہیں، تے جناب اے رسول اللہ دی عزت تے صحابہ قربان. انہاں کیا ساڈے پیو وی تے ساڈیاں ماواں وی تے سب کچھ قربان، تے تو اتنا معزز پیر ہے کہ حضور دی عزت واسطے باہر نہیں نکلتا، تیری کہیں نہیں پیری ہے. جناب ایک شیخ الحدیث صاحب جی، میں جی حدیث ہی پڑھاتا ہوں، تے حضور دی عزت دی حفاظت کنے کرنی؟ صاحب حدیث دی گل ہو رہی، سلمان تاثیر کہندا ہے نہیں یہ قانون ختم ہونا چاہیے، اور جڑے او دے نال کوئی حرام دے ہو رہن چار پانچ، جناب وہ جاوید حرام دی تے جڑے اس طرح دے بندے ہیں، او جناب کہندے ہیں قرآن میں نہیں ہے، فلاں جگہ نہیں ہے، تے اس طرح تے جناب پٹا تے ہاتھ مارنا آسان ہے نا، تے اسی تے چیلنج دیتا ہے اس دن جامع نہیں.